ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وشفاء صدورنا ونبينا ورسولنا وحبيبنا ومحبوبنا وكريمنا وداعينا وسراجنا ومنيرنا ونذيرنا وبشيرنا وآلانا ومولانا محمد عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. فقال الله تبارك وتعالى في مقام الآخر: الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند سارے پڑھ لو الصلاة والسلام. یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. لی خمسة اطفی بها حر الوباء الخاتمہ المصطفى والمرتضى وابناہما والفاطمہ. غنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملان را رہنما. امداد کل امداد کل از رنج و غم آزاد کل در دین و دنیا شاد کل یا غوث اعظم دستگیر یا غوث اعظم دستگیر یا غوث اعظم دستگیر. اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ و تم برہانہ و اعظم اسمہ دی حمد و ثنا. اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام شب اسرا دلہا وجہ تخلیق کائنات فخر موجود کائنات محسن کائنات معلم کائنات مقصود کائنات مطلوب کائنات محبوب کائنات محبوب خالق کائنات رحمت للعالمین شفیع المذنبین انیس الغریبین مراد المشتاقین راحت العاشقین سرور سروران امام الانبیاء سید الانبیاء قائد الانبیاء امام الانبیاء سید الانبیاء والمرسلین حضرت احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و متحر دے اندر
ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو لائق صد عزت و تقریم محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رب تعالیٰ دے فضل اور توفیق نال جمعہ المبارک دیاں پر نور گڑیاں اندر میں اور تسی جامعہ مسجد بلال سروبے وچ ایک مرتبہ پھر حاضر ہوئے. دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے آنا جانا سننا سنانا بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے. آج دے جمعہ المبارک دے اندر جو کچھ بھی میں بیان کرنا چاہنا اللہ قرآن و حدیث دی روشنی اندر منو حق گوئی دی توفیق عطا فرمائے. سن سنا کے رب تعالیٰ منو اور توانو عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے. عقیدہ اہل سنت و جماعت دی سمجھ عطا فرمائے. میں اور تسی اور دنیا دا کوئی بھی مسلمان بندہ نبی پاک دا کلمہ پڑھن والا جدوں بھی اسی نماز پڑھنے ہیں تے نماز دے دوران جدوں اسی تشہد دے اندر بیٹھنے ہیں التحیات پڑھنے ہیں تے آخر تے اسی ایک دعا کرنے ہیں. جد الانبیاء حضرت جناب ابراہیم علیہ السلام آپ نے اے دعا رب دی بارگاہ منگی. حکایتاً رب نے انہوں قرآن دے اندر ذکر فرمایا. میرے تے دعاڑے آقا صلی اللہ علیہ وسلم بھی اے دعا منگ دے رہے. اس تو بعد نبی پاک دے غلام حضور دے منن والے بھی اے دعا ہر نماز دے اندر منگ دے نے. ابراہیم علیہ السلام نے عرض کی تھی رب جعلنی مقیم الصلاۃ، اے اللہ مینوں نمازی بنا، نماز قائم کرن والا بنا. ومن ذریتی، یا اللہ مینوں بھی نمازی بنا تے میری اولاد نو میری ذریت نو بھی نمازی بنا. ربنا وتقبل دعا، اے ساڑھے رب ساڑھی دعا نو قبول فرما. اگے ابراہیم علیہ السلام دعا کر دینے ربنا اغفر لی، اے رب میری بھی بخشش فرما. والی دیا، یا اللہ میری بھی بخشش فرما تے میرے والدین دی بھی بخشش فرما. وللمومنین یوم یقوم الحساب، قیامت تک تمام ایمان والیاں دی مومنان دی بخشش فرما. حضرت ابراہیم علیہ السلام آپ نے دعا کی تھی یا اللہ میری بھی بخشش فرما تے میرے والدین دی بھی بخشش فرما. لوگ آندے نے ابراہیم علیہ السلام دے باپ دا نا آزر، اسی آنے آپ دے والد گرامی دا نا حضرت تارو ہے. وہ دی وجہ اے بے کہ آزر آپ دا چاچا لگ دے، آپ دے والد گرامی دا نا تارخ ہے. آزر جیڑا سی او بت پرست سی، بت گھر سی، بت بنا کے بت بیچن والا سی، بتاں دی پوجا کرن والا سی. اگر آزر آپ دا باپ دا والد دا تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام کدے بھی دعا نہ کر دے، کیونکہ بخشش دعا بت پرست واسطے، کافر واسطے، مشرک واسطے نہیں کیتی جاندی. بخشش دی دعا او دے واسطے کیتی جاندی ہے جیڑا ایمان والا ہوئے. ابراہیم علیہ السلام دا اپنے والدین واسطے دعا کرنا اس گل دی دلیل ہے کہ ابراہیم علیہ السلام دے والدین ایمان والے سن. تے آزر آپ دا چاچا ہے، کیونکہ وہ بت بنا کے بت بیچن والا سی، نالے بتاں دی پوجا کرن والا سی. لیکن اللہ دے نبی دعا کر رہے ہیں ربنا اغفر لی والی والدیا، یا اللہ میری بھی بخشش فرما تے میرے والدین دی بھی بخشش فرما. آپ دا یہ دعا کرنا اس گل دی دلیل ہے کہ آپ دے والدین ایمان والے سن. اور اے بھی گل یاد رکھنا، چونکہ ابراہیم علیہ السلام
اور آپ کے والد صاحب اور اگے جتنے بھی آباؤ اجداد نے جنہ دیاں پشتاں دے اندر جنہ دیاں پشانیاں دے اندر میرے مصطفیٰ کریم دا نور چمکدا رہیا او پشتاں کدے بتاں اگے جھک سکدیاں ہی نہیں جیڑیاں پشتاں دے اندر اور جنہ رحمہ دے اندر میرے تے تیرے نبی دا نور رہیا وہ بت پرست ہو سکتا ہی نہیں ہے کیونکہ میرے نبی دا نور رب نے جنہ نو بدیت کیتا جنہ دیاں پشتاں دے اندر جنہ دے رحمہ دے اندر میرے نبی دا نور آیا وہ سارے دے سارے ایمان والے سن مومن سن تے رب دی عبادت کرن والے سن اور ابراہیم علیہ السلام دعا کر رہے نے آپ نو پتا سی کہ میرے والدین میرے آباؤ اجداد میرے ماں باپ ایمان والے نے اس واسطے انہاں دیاں پشتاں دے اندر کملی والے دا نور ہے وہ ایمان والے نے کہ ابراہیم علیہ السلام دعا کر رہے نے یا اللہ میری بھی بخشش فرما تے میرے والدین دی بھی بخشش فرما میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ان پتہ چل گیا علماء محدثین مفسرین فقہا تمام علماء نے ایک قاعدہ کلیہ بیان کیتا فرمائے لوگوں یاد رکھنا جنہ باپاں دیاں پشتاں وچوں جنہ ماما دے رحمہ دے اندر میرے تے تیرے نبی دا نور منتقل ہوندا رہیا ہونا جو کوئی بھی بت پرست نہیں سی کوئی بھی مشرک نہیں سی کافر نہیں سی جنہ باپاں دیاں پشتاں وچوں جنہ ماما دیاں رحمہ دے اندر میرے تے تیرے نبی دا نور جاندا رہیا آدم نبی تو لے کے حضرت عبداللہ دیگر اما حوا تو لے کے سیدہ آمینہ دیگر سارے آباؤ اجداد میرے نبی دے سارے باپ میرے نبی دیاں ساریاں ماما سارے ایمان والے بھی سن رب دی عبادت کرن والے بھی سن اور ایک اور کلیہ بیان کرا بڑے بڑے محدثین نے لکھے ہے درجنہ کتاباں دے حوالے نال گل کر رہے ہیں امام جلال الدین سیوطی ورگے بندیاں لکھے ہے امام صالحی شامی رحمت اللہ علیہ جیسے محدثین نے لکھے ہے بڑے بڑے علماء لکھے ہے فرماندے نے جس عورت نے جس بی بی نے میرے تے تیرے نبی نو دودھ پلایا جنہیں میرے تیرے نبی نو دودھ پلایا وہ ہر عورت جدے سینے نال مصطفیٰ دا سینہ لگا جنہیں حضور نو دودھ پلایا اونا چو کوئی بھی بت پرست نہیں رہی ساریاں اسلام قبول کر گئیں کیا سیدہ آمینہ میرے نبی نو دودھ نہیں سی پلایا سی کہ نہیں سیدہ علیمہ سعدیہ حضرت سویبہ انہاں ساریاں نبی پاک نو دودھ پلایا علماء فرماندے نے جنہیں حضور نو دودھ پلایا ساریاں ایمان والیاں بن گئیں تے میرے نبی دی اماں سیدہ آمینہ سلام اللہ علیہا جنہ دودھ بھی پلایا ہوئے جنہ 9 مہینے بطن پاک وچ بھی اٹھایا ہوئے گود وچ بھی کھلایا ہوئے زلفاں بھی سماریاں ہوئن لاڈ بھی کیتا ہوئے پیار بھی کیتا ہوئے متھا بھی چمیا ہوئے رخسار بھی چمے ہوئن پھر میرے نبی دی اماں دا مقام کتنا ہوئے گا عزیزان گرامی ایک کلیہ یاد رکھنا جنہ باپاں دیاں پشتاں وچوں میرے نبی دا نور ہوندا ہویا جنہ ماواں دے رحمہ وچوں ہوندا رہیا وہ سارے دے سارے پاک نے طیب نے طاہر نے وہ سارے دے سارے ایمان والے نے رب دی عبادت کرن والے نے تسی سبحان اللہ کو تو میں قرآن پڑھ دما آج گل کرنی ہے نبی پاک دے ماپیاں دی میرے تیرے والدین کو چنگا آکھے تے اسی خوش ہونے ہاں اسی آنے یار بڑا چنگا بندہ ہے میرے ماپیاں نو چنگا آکھے ہے آج نبی دے ماپیاں دی شان بیان کرنی ہے آج مدینے والا راضی نہیں ہوئے گا آج حضور دے والدین دے شان سن کے کہنا نہ پوے آج سبحان اللہ آکھو آپ ہی نکلنا چاہیے سبحان اللہ
خالق کائنات دا قرآن آندا ہے الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین۔ خالق کائنات نے فرمایا سونیا کملی والیا جی رب کائنات حکم ہوئے، رب کائنات نے فرمایا کملی والیا اسی تینوں ویکھنے پیا، اسی تینوں مشاہدہ کر رہے ہیں سونیا جدو تو قیام فرما سے تیرا رب حالت قیام اندر تینوں ویکھدا پیا سی وتقلبک فی الساجدین۔ کملی والیا تیرا رب تینوں ویکھدا پیا سی جدو تو سجدہ کرن والے باپا دیاں پشتاں وچوں سجدہ کرن والیاں ماواں دے رحماں اندر منتقل ہوندا رہیا، تقلب کردا رہیا۔ سجدہ کرن والے باپا دیاں پشتاں وچوں سجدہ کرن والیاں ماواں دے رحماں دے اندر ماواں دے بطناں اندر منتقل ہوندا رہیا۔ سونیا تیرا اللہ تینوں اس ویلے بھی ویندا پیا سی۔ رب دا قرآن آندا ہے میں نہیں آندا، اے کوئی سنی عالم نہیں آندا، اے کوئی مفتی نہیں آندا، اے کوئی مولوی نہیں آندا، اے کوئی خطیب نہیں آندا، کوئی نقیب نہیں آندا، کوئی نعت خواہ نہیں آندا، اے اللہ دا قرآن پیا پڑھنا ماں۔ رب کائنات نے فرمایا سونیا جنا جنا باپا دیاں پشتاں وچوں جنا جنا ماما دے رحماں اندر تیرا نور منتقل ہویا، اور سارے دے سارے میری بارگاہ اندر سجدہ کرن والے نے میرے نبی دا کلمہ پڑھن والیو اگے میرے آقا دی حدیث سننا۔ پہلی حدیث پڑھن لگاواں بڑی توجہ دے نال سننا، اے تے اللہ دا قرآن ہے۔ اللہ فرما رہا ہے جنہ باپاں دیاں پشتاں وچوں جنہ ماواں دے رحماں وچ میرے یار دا نور آندا رہیا، او سارے دے سارے پاک نے، او طیب نے، طاہر نے، ایمان والے نے، سجدہ کرن والے نے، میری عبادت کرن والے نے۔ اسی طرح میرے تیرے نبی دی حدیث میرے آقا دی حدیث میں حدیث مصطفیٰ پڑھن لگاواں بڑی توجہ دے نال سننا۔ میرے آقا کریم دے غلامو میرے نبی نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم ازل انقل من اصلاب الطاہرین الى ارحام الطاہرات۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو حدیث دیاں کتاباں دے حوالے بھی سن لینا، پھر حدیث دا ترجمہ کراں گا۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو پہلے نمبر تے شارح بخاری امام قسطلانی رحمت اللہ علیہ آپ نے المواہب اللدنیا دے اندر نقل فرمایا ہے۔ دوسرا حوالہ دلائل النبوہ امام بہقی رحمت اللہ علیہ نقل فرمایا ہے۔ تیسری کتاب امام ابو نعیم اصفہانی رحمت اللہ علیہ حلیت الاولیاء دے اندر نقل فرمایا ہے۔ تیسرا حوالہ چوتھا حوالہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ دے اندر نقل فرمایا ہے۔ پنجواں حوالہ پنج تن دے نادا پنجواں حوالہ سننا الوفا بی احوال دار المصطفیٰ امام ابن جوزی رحمت اللہ علیہ۔ اس تو علاوہ چھواں حوالہ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ تفسیر کبیر اندر لکھیا ہے۔ اس تو علاوہ امام جلال الدین سیوطی نے پھر اپنی کتاب الحاوی للفتاوی دے اندر لکھیا ہے۔ اٹھواں حوالہ سنیا جے دیوبندیاں دے حکیم الامت مولانا اشرف علی تھانوی انہوں نے نشر الطیب فی ذکر النبی الحبیب اپنی کتاب اندر لکھیا ہے۔ انہاں 8 کتاباں دے حوالے نال حدیث پڑھ رہا ماں، اے او کتاباں نے جڑیاں میرے کول موجود نے۔ اس تو علاوہ بڑے بڑے علماء نے لکھیا ہے۔ میرے آقا بولے مٹھے مٹھے لب کھولے سونے سونے بول بولے رحمت موتی رولے۔ میرے نبی نے فرمایا ایسی آبا
جی آقا حکم ہووے میرے نبی نے فرمایا صحابہ جنا جنا باپاں دیاں پشتاں وچوں جنا جنا ماواں دے رحماں اندر تہاڈا نبی منتقل ہویا ہے میرا نور جنا باپاں دیاں پشتاں وچوں جنا ماواں دیاں رحماں وچوں دا رہیا ہے آدم نبی تو لے کے میرے بابا عبداللہ دی کر اماں حوا تو لے کے میری اماں سیدہ آمینہ دی کر میرے سارے باپ بھی پاک نے ساریاں ماما بھی پاک نے ان جیڑا میرے نبی دے والدین نماز اللہ کافی رکھے مشرک آکھے حیا کرنا چاہیے دے میرے نبی فرما رہے نے میرے آبا و اجداد وچوں کوئی بھی مشرک نہیں ہو سکتا سارے پاک نے طیب نے طاہر نے اگر تو نبی دے والدین مشرک آکھیں گا معاذ اللہ میرے نبی دی حدیث جھوٹھی ہوے گی اگر نبی دی حدیث نو سچا مننا میں پھر مننا پوے گا میرے نبی دا بابا بھی پاک میرے نبی دی اماں بھی پاک میرے نبی دے غلاموں دوسری حدیث سننا کیونکہ وقت تھوڑا میں گلاں زیادہ کرنا چاہنا میرے نبی پاک دی بارگاہ دے اندر جبریل آ گئے میں کیا سبحان اللہ یا جچا ہونا چاہیے جبریل میرے نبی دی بارگاہ چاہے میرے آقا فرماتے نے صحابہ جی کملی والیا حکم ہوئے فرمایا میری بارگاہ چ جبریل آیا وے کملی والیا جبریل کی آندے نے میرے آقا نے فرمایا قال علی جبریل قلبت الارض من مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم فلم اجد بیتا من بنی حاشم افضل من بنی حاشم میرے نبی پاک دی بارگاہ دے اندر جبریل آئے ہرگیتی سونیا کملی والیا میں جبریل 1,24,000 کم و بیش نبیاں دے رسولان دا سیابیاں کملی والیا آدم نبی تو لے کے تواڈے تیکر ہر نبی دی بارگاہ چ گیا وا مشرق بھی پھرے نے مغرب بھی پھرے نے شمال بھی پھرے آوا جنوب بھی پھرے آوا زمینہ دی کر بھی گیا ماں آسمانہ دی کر سدرہ دی کر بھی میرا مقام ہے کملی والیا میں جبریل ساری کائنات دا چپا چپا پھرے آئے کائنات دا ذرہ ذرہ چھانے آئے سونے میں جبریل اعلان کرنا ماں اپنے غلامانو دس دے وہ سونے میں جبریل اعلان کرنا ماں مشرق تو لے کے مغرب دی کر شمال تو لے کے جنوب دی کر تحت الصراط تو لے کے عرش اولا دی کر ساری کائنات اندر میں ساری دنیا دے لوگ بھی دیکھے نے سارے گھر بھی دیکھے نے کملی والیا میں جبریل اعلان کرنا وا ساری کائنات اندر میں جبریل نے بنی ہاشم ورگا کار کوئی نہیں دیکھیا محمد مصطفیٰ جیا آلہ بندہ کوئی نہیں دیکھیا زندہ باد تیسری حدیث وہاں سے بولو سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ایک دن میرے نبی منبر تے تشریف فرمانے میں تقریر کر رہا تو سن رہے ہو وہ کیسا سما ہوئے گا ذرا غور تے کرو تصور کرو خطبہ دین والا اللہ دا یار ہوئے گا سنن والے ابو بکر عمر ہو من گے عثمان و علی ہو من گے ابو ہریرہ جیسے ہو من گے کیسا منظر ہوئے گا میرے نبی خطبہ دے رہے میرے نبی فرمایا من آنا صحابہ ایک سوال دا جواب دے دو کملی والا حکم ہو گئے من آنا صحابہ دسو میں کون ہاں صحابہ تسی دسو میں کون ہاں فقالو انت رسول اللہ کملی والا تسی اللہ دے رسول ہو اللہ دے نبی اور رب دے حبیب ہو
میرے نبی فرمایا صحابہ یہ تے گل ٹھیک ہے لیکن جو میں پوچھنا چاہنا ہوتے تو اسی نہیں پہنچے حضور ہو کی ہے میرے نبی فرمایا انا محمد بن عبداللہ بن عبد المطلب میرے نبی فرمایا صحابہ میں اللہ دا رسول بھی ہاں میں اللہ دا نبی بھی ہاں رب دا حبیب بھی ہاں آخری نبی بھی ہاں لیکن صحابہ اے دے نالو پہلا میرا نام محمد میرا نام محمد میرا نام محمد میرے بابا دا نام عبداللہ میرے دادا دا نام عبد المطلب میں محمد بن عبداللہ بن عبد المطلب اگے میرے آقا نے فرمایا ان اللہ تعالی خلق الخلق فجعلنی فی خیرہم خلقتا ثم جعلہ فرقتین فجعلنی فی خیرہم فرقتا ثم جعلہ قبائل فجعلنی فی خیرہم قبیلتا ثم جعلہ بیوتا ثم فجعلنی فی خیرہم بیتا وانا خیرہ نفسا وخیرہ بیتا میرے نبی پاک دا کلمہ پڑھن والیو حدیث دے حوالے سن لینا میرے کریم آقا دے غلامو دلائل النبوہ امام بحقی رحمت اللہ علیہ نقل فرمایا ہے امام حاکم رحمت اللہ علیہ مستدرک السیئین اندر نقل فرمایا ہے تیسرا حوالہ مصنف ابن ابی شیبہ دے اندر امام ابن ابی شیبہ نے نقل فرمایا ہے حجت اللہ علی العالمین اندر امام یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ علیہ نقل فرمایا ہے اس تو علاوہ مشکات دے اندر بھی موجود ہے جامع ترمذی اندر بھی موجود ہے نشر الطیب اندر بھی موجود ہے اس تو علاوہ مسند امام احمد ابن حنبل اندر امام احمد ابن حنبل نے نقل فرمایا ہے اے امام احمد بن حنبل اور جناب جنہوں میرے نبی دیاں 10 لاکھ حدیثاں زبانی یاد نے 10 لاکھ حدیثاں جس بندے نو نبی پاک نے یاد ہون تسی تصور کرو بندہ کی ہوگا جدوں نہ ٹیلی فون سن نہ موبائل فون سن نہ پی ٹی سی ایل سی نہ کوئی اور شے سی نہ سوشل میڈیا سی اج تے خبر باہر کام کوئی باہر وچ ہوے تے پہلا پتہ چل جاندا ہے نا پوری دنیا دے اندر اودوں کوئی ایسا معاملہ نہیں سی تے امام احمد ابن حنبل جدوں آپ دا وصال ہویا نا تے جدوں کوئی بھی ایسی خبر پہنچان والی دوسرے شہراں وچ کوئی بھی معاملہ نہیں سی سواریاں تے جانا تے کہیں کہ مہینے لگ جانے دوسرے شہراں وچ جاندے ہیں دوسرے ملکاں اس وقت اندر بھی امام احمد بن حنبل دے جنازے اندر 8 لاکھ لوکاں نے شرکت کیتی سی 8 لاکھ بندے نے آپ دا جنازہ پڑھیا اس ویلے وہ امام احمد ابن حنبل مسند امام احمد دے اندر حدیث لکھ دے میرے نبی فرمایا صحابہ میں محمد ہاں صلی اللہ علیہ وسلم میرے بابا دا نام عبداللہ ہے میرے دادا دا نام عبد المطلب ہے حضور نے اپنا یہ تعارف کروا کے نا میرے نبی فرمایا صحابہ رب نے ساری مخلوق بنائی ساری مخلوق نو اللہ نے تخلیق فرمایا ساری مخلوق نو بنا کے رب کائنات نے منو او مخلوق دے اندر رکھیا جڑی مخلوق آلہ ہے جڑی عرفہ ہے آلہ مخلوق اندر آلہ جڑا وے بہتر مخلوق اندر اللہ نے منو پیدا فرمایا اگے میرے آقا فرمایا ثم جعلہم فرقتین فجعلنی فی خیرہم فرقتا پھر اللہ نے مخلوق دے 2 حصے بنائے 2 حصے بنائے 2 حصے بنائے اونا وچوں بہتر حصے دے اندر اللہ نے منو پیدا فرمایا پھر رب کائنات نے اونا حصیاں وچوں رب کائنات نے قبیلے بنائے قبیلے بنائے قبیلے بنائے پھر منو ساریاں تو بہتر قبیلہ یعنی قبیلہ قریش اندر منو پیدا فرمایا پھر اللہ نے قبیلیاں وچوں گھر بنائے منو ساریاں تو بہتر گھر دے اندر پیدا فرمایا ساریاں تو آلہ گھر دے اندر پیدا فرمایا میرے نبی نے فرمایا وَأَنَا خَيْرُهُ نَفْسًا وَخَيْرُهُ بَيْتًا میرے نبی نے فرمایا اے صحابہ میں گھر دی بجا تو ہوئے تو اڑے ساریاں تو آلامہ اور ذاتی طور تے بھی ساری کائنات نالو آلامہ
میرے آقا آپ اپنی شانہ بیان کر رہے نے اسے واسطے میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے نقل فرمایا میرے امام نے فرمایا سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ جنوں جنوں آندہ پڑے گا مل کے کہہ لبے گا سب سے اولا ہو اعلیٰ اے میرے نبی فرما رہے نے میں سارے تو اعلیٰ میں سارے تو عرفاواں تسی بھی کہہ لو سب سے اولا ہو اعلیٰ نبی سب سے بالا ہو اعلیٰ سب سے اولا ہو اعلیٰ خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ آواز آ جائے سب سے اولا ہو اعلیٰ نبی سب سے بالا ہو اعلیٰ میرے نبی دے والدین پاک نے میرے نبی دے والدین ایمان والے نے میرے نبی دے والدین تیرے میرے والدین دی شان وے میری تیری جنت ماں دے قدمہ تھلے وے باپ دی پیشانی چمیے باپ جنت دا درمیانہ دروازہ اونا ماپیاں دی شان کنی ہوے گی جنہ دا بچہ ہوے جدے صدقے رب جنت بنائیے اگلی گل سنو غزوہ احد ہویا تسی سارے جان دے ہو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو زخم لگا حضور دا ایک دند مبارک دا تھوڑا جا ٹکڑا شہید ہویا پورا دند مبارک بھی آپ دا شہید نہیں سی ہویا یہ غلط روایات بیان کیتیاں جان دیاں نے کہ پانچ اللہ نبی پاک دے انہیں دند شہید ہو گئے یہ ہو گیا وہ ہو گیا بالکل من گڑت ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دند مبارک دا تھوڑا جا ٹکڑا جدا ہویا تے سوراخ ہو گیا حضرت جابر بن سمرہ فرماندے نے کہ جدوں حضور دے دند مبارک تے سوراخ ہویا نا تے عام طور تے ساڈے وچوں کسے دا دند ٹوٹ جے تے اسی اونوں پنجابی وچ کی آنے ہاں بوڑا بوڑا بندہ جدوں دند ٹوٹدا ہے او سوراخ ہوندا ہے او بندے وچ عیب پیدا کردا ہے نقص پیدا کردا ہے لیکن حضرت جابر فرماندے نے رب کعبہ دی قسم ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دندان وچ سوراخ ہویا تے حضور دے حسن وچ انہیں نقص پیدا نہیں سی کیتا بلکہ حسن اور زیادہ ہو گیا جناب جابر او کیویں فرمایا رب دی قسم اٹھا کے آنا جدوں میرے نبی مسکراندے سن نا تے او جڑا سوراخ ہویا سی نا دنداں وچوں تے حضور مسکراندے سن تے اس سوراخ وچوں نور دیاں لاٹاں نکل دیاں سن بہرحال حضور دے دند مبارک دا تھوڑا جا حصہ شہید ہویا زخمی ہوئے نبی پاک دا خون مبارک نکلیا مدارج النبوہ شیخ عبدالحق مدی سے دیلوی دی پڑھو میرے نبی پاک دے غلام سن حضرت مالک بن سنان آپ کول کھڑے سن آپ نے دیکھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خون مبارک نکلیا گال نو ذرا توجہ نہ سننا خون مبارک نکل رہا ہے تے خون مبارک زمین تے گرے گا عقل کہنے لگی کہ کوئی نہیں خون ہے زمین تے گرن لیکن عشق سی نا جنہوں عشق ہوئے نا کملی والے دے نال پھر ہوتے دلیلہ نہیں منگی دیاں بغیر دلیلوں پھر منی دے تے عشق کری دے انہاں آکھیا عشق کہنے لگا کہ نہیں مالک بن سنان اے تے خون ہے لیکن کسی عام دا خون نہیں نبیاں دے امام دا خون ہے اے خون پاک ہے انہوں زمین تے نہیں گرن دینا تے زمین تے گرے گا تو کسے دے قدم میرے نبی دے خون تے نہ لگ جان عشق سی عشق نے گوارا نہ کیتا جلدی نال قریب ہوئے نبی پاک دے لباں تے لب رکھے حضور دا خون مبارک چوس لیا پیٹ وچ محفوظ کیتا پی گئے
میرے نبی پاک نے فرمایا مالک بن سنان میرے خون دا کی کیتا ہی؟ کملی والیا اتھے رکھیا جتھے کسے دی نظر بھی نہ پوے۔ فرمایا تو غیب دان نبی دا امتی ہے، دستے صحیح میرے صحابہ نو پتہ چلے۔ کملی والیا میں چوس لیا پی لیا پیٹ وچ محفوظ کیتا ہے تواڈا خون میرے پیٹ وچ ہے۔ میرے نبی نے اے نہیں فرمایا کہ مالک بن سنان تو کی کیتا ہے؟ خون تے ناپاک ہوندا ہے، پلید ہوندا ہے، خون پینا حرام ہے، چل انگلی مار الٹی کر خون باہر کڈ۔ نہیں، میں کتاباں جو درجنہ کتاباں جو دکھا سکنا ذمہ داری نال۔ میرے نبی نے صحابہ نو جمع کیتا، میرے نبی فرمایا صحابہ گل سنو، کملی والا حکم ہوئے۔ فرمایا اے میرا بڈھا جیا ضعیف جیا غلام ہے جدا نام مالک بن سنان ہے۔ جی آقا بالکل ٹھیک ہے، ایدہ نام مالک بن سنان ہے، جاننے آ۔ میرے نبی فرمایا صحابہ تو انہوں پتہ ہے انہیں کی کیتا ہے؟ کملی والیا کی کیتا ہے؟ فرمایا انہیں میرا خون چوسے ہے، میرا خون پیتا ہے، ایدے پیٹ اندر مصطفیٰ دا چاند قطرے خون گیا وے۔ اے صحابہ یاد رکھنا تہاڈا نبی اعلان کردا ہے، اے صحابہ اس میرے غلام دے پیٹ اندر میرا چاند قطرے خون گیا وے، میں اعلان کرنا ماں میرے خون دی وجہ تو میرے اس غلام دے جہنم دی آگ حرام ہو گئی ہے۔ دوسری حدیث کے لفظ مدارج النبوہ اندر موجود نے۔ میرے نبی فرمایا صحابہ ایدے پیٹ اندر میرا چند قطرے خون گیا ہے، میں اعلان کرنا میرے چند قطرے خون دی برکت دی وجہ تو جننے میں آج تو بعد اس دنیا دے چلدا پھردا جنتی دیکھنا ہوئے او میرے مالک بن سنان نو بیکھے، کیونکہ ایدے پیٹ اندر میرا خون ہے۔ لوگ کو دسنا ہے جانا ماں جدے پیٹ اندر چند قطرے نبی دا خون ہوئے او دے جنتی ہے۔ تے جدیاں رگائیں اندر جس نبی دیاں رگائیں اندر جنہ والدین دا خون گردش کردہ ہوئے پھر میرے نبی دے ماپیاں دا کی مقام ہوئے۔ میرے نبی دی حدیث ابو داؤد شریف، مسند امام احمد ابن حنبل، مشکات شریف، اس نے علاوہ میرات المناجی، مرقات، اس نے علاوہ اشیاء للمیعاد، درجنہ محدثین ایک کتاباں او نالیاں نے جنہاں میرے کول ہیں، اس نے علاوہ محدثین نے لکھے ہیں۔ میرے نبی پاک دی حدیث ہے، میرے نبی نے فرمایا من قرأ القرآن وعمل بما فيه البس والداه تاجا يوم القيامة ضوءه احسن من ضوء الشمس او كما قال عليه السلام۔ میرے نبی نے فرمایا صحابہ جیڑا بندہ قرآن پڑھے، قرآن پڑھ کے قرآن تے عمل کرے، اے نہیں کہ حافظ بن کے بلا دبے حرام حلال دا جیڑا وے تمیز ہی نہ ہووے او شریعت تو باقی ہووے او دے بارے نہیں۔ میرے نبی فرمایا حافظ بن جائے، قرآن تے عمل بھی کرے، او دے حلال نو حلال سمجھے، حرام نو حرام سمجھے، شریعت تے چلن والا ہووے، قرآن پڑھ کے قرآن تے عمل کرن والا ہووے۔ میرے نبی نے فرمایا او دے والدین نو قیامت والے دن ایک تاج پہنایا جائے گا۔ حافظ قرآن دے والدین نو قیامت والے دن ایسا تاج پہنایا جائے گا، ایسا تاج پہنایا جائے گا جدی روشنی سورج نالوں میں زیادہ ہوے گی۔ حافظ قرآن دے والدین نو ایسا تاج پہنایا جائے گا جدی روشنی سورج نالوں میں اعلی ہوے گی، بہتر ہوے گی، زیادہ ہوے گی۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو ذرا توجہ دے نال جملہ سننا، میں دسنا ہے چاہنا وا تیرا پتر حافظ قرآن ہوے تے تینوں تے ایسا تاج ملے گا جدی روشنی سورج نالوں زیادہ ہوے گی۔ او تیرا پتر حافظ قرآن آمینہ دا لال صاحب قرآن
کی مقام ہوئے گا اس واسطے میں تے گلی گلی جا کے یہ آنا وا او دے روزے جئی او دے روزے جئی تھا کوئی نہیں سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی ماں کوئی نہیں سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی جدا عقیدہ او پڑے گا او دی ماں جئی سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی ماں کوئی نہیں سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی امام سید علوسی بغدادی رحمت اللہ علیہ تفسیر روح المعانی دے اندر نقل فرمایا امام علوسی فرمان دینے قیامت والا دن ہوئے گا 10 جانور ایسے نے جڑے قیامت والے دن جنت وچ جان گے 10 قسم دے جانور ایسے نے جنہاں نوں اللہ قیامت والے دن جنت عطا کرے گا اور 10 جانور کیڑے نے حضرت صالح علیہ السلام دی اونٹنی سبحان اللہ اچھا حضرت صالح علیہ السلام دی اونٹنی جنت وچ جائے گی حضرت ابراہیم علیہ السلام دا بچڑا وہ بھی جنت وچ جائے گا حضرت اسماعیل علیہ السلام نو بچا کے جڑا دمبا جنت وچ آیا ذبح ہویا وہ دمبا بھی جنت وچ جائے گا حضرت موسیٰ علیہ السلام دے دور اندر جڑی گائے نو ذبح کیتا گیا وہ گائے بھی جنت وچ جائے گی امام علوسی فرمان دینے اس تو علاوہ حضرت یونس علیہ السلام جس مچھلی دے پیٹ وچ نے وہ مچھلی بھی جنت وچ جائے گی عزیر علیہ السلام جس گدے تے دراز گوشت تے سواری کر دے رہے وہ دراز گوشت بھی جنت وچ جائے گا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آپ دا ہد پرندہ جڑا ملکہ بلقیس دی خبر لے کے آیا سی وہ بھی جنت وچ جائے گا سلیمان علیہ السلام دی وہ چونٹی بھی جنت وچ جائے گی اصحاب کہف دا کتا بھی جنت وچ جائے گا 10ویں نمبر تے میرے نبی جس اونٹنی تے بیندے رہے نے وہ قصبہ یا ادوا نا دی میرے نبی دی سواری وہ بھی جنت وچ جائے گی امام علوسی اے 10 جانور جنت وچ جان گے فرمایا ہاں ہاں اے 10 جانور جنت وچ جان گے اے امام علوسی اے نا 10 جانورانو اللہ جنت کیوں دے گا فرمایا اس واسطے اینا دی نسبت اللہ دے نبیانل اللہ دے ولیانل ہو گئی ہے اینا وچوں مچھلی جنہیں یونس علیہ السلام نو 40 دل 40 دے اس مچھلی نے اللہ دے نبی یونس علیہ السلام نو اپنے پیٹ وچ اٹھایا 40 دن اللہ نے حکم فرمایا اے مچھلی میرے نبی یونس نو دریا دے کنارے تے اگل دے اللہ دے نبی نے پڑھیا لا الہ الا انت سبحانک انی قلت من الظالمین جدوں اے پڑھے آئے رب دے حکم تے مچھلی نے باہر آپ نو اگلے آئے باہر آگئے نے 40 دن مچھلی نے اللہ دے نبی یونس نو پیٹ وچ رکھیا رب فرماندا ہے اے مچھلیے تو میرے نبی نو 40 دن پیٹ وچ رکھیا ہے قیامت دا دن ہوے گا اپنے نبی دی خدمت دی وجہ تو تینوں جنت دواں گا لوگو دسنا ہے چاہنا ماں جڑی مچھلی اللہ دے نبی یونس نو 40 دن پیٹ وچ محفوظ رکھے او مچھلی تے جنت وچ جائے تے جس آمینہ نے 40 دن نہیں پورے 9 مہینے مصطفیٰ نو بطن وچ اٹھایا ہے میرے نبی دی ماں دا کنا مقام
پھر مل کے کہہ لو او دے روزے جئی تھا کوئی نہیں سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی مل کے آواز آ جائے سونے جیا پت کوئی نہیں او دی ماں میرے نبی دا کلمہ پڑھن والے اگلی گل سننا بخاری دی حدیث ہے اس تو علاوہ سبل الہدا والرشاد اندر امام یوسف صالحی لکھے ہے اس تو علاوہ الخصائص الکبریٰ دے اندر امام جلال الدین سیوطی نے نقل فرمایا امام سیوطی او جنے جنہاں نو جاگ دیاں عالم بیداری اندر 70 تے 75 مرتبہ میرے نبی دا دیدار ہویا ہے آپ نے بھی لکھے آئے مواہب اللہ دنیا اندر امام قسطلانی بھی لکھے آئے شارح بخاری نے انہاں سارے محدثین لکھے آئے میرے نبی دے غلام نے حضرت انس ابن مالک جدوں صحابی رسول اللہ نہ آئے کیا کلو رضی اللہ تعالی عنہ جدوں نبی پاک دا نام آئے تو پھر درود پاک پڑھیا کرو حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ او حضرت انس ابن مالک نے جنہاں نے 10 سال لگاتار میرے نبی دی خدمت کی تھی دن رات حضور دی بارگاہ چ رہے تو میرے نبی انہاں نال بڑا پیار کردے سن حضرت انس ابن مالک نے آپ فرماندے نے میں ایک دن نبی پاک نو عرض کیتی کملی والیا میرا دل کردا اج میں تہاڈی دعوت پکاواں تے میرے گھر تشریف لے آؤ دعوت قبول فرماؤ دعوت قبول میرے نبی نے فرمائی حضور فرمایا تسی تیاری کرو تے میں صحابہ دے نال ہونا حضرت انس فرماندے نے میں جا کے کھانا تیار کیتا نبی پاک اپنے یاراں نو نال لیا تے حضور میرے گھر تشریف لے آئے میرے نبی نے آ کے کھانا تناول فرمایا کھانا کھا کے نا وہ جس دسترخوان تے کھانا رکھیا سی نا اسے دسترخوان دے نال اسے کپڑے دے نال میرے نبی نے اپنے ہاتھ مبارک صاف کیتے تے میرے نبی اٹھ کے چلے گئے حضرت انس فرماندے نے رب کعبہ دی قسم لوگوں میں بخاری پڑھ رہا بخاری اس تو علاوہ جنیاں کتاباں دا حوالہ دیتا ہے ذمہ داری نال حوالہ دیتا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو چلے گئے حضرت انس فرماندے نے اس دن تو لے کے ساری زندگی اساں اس دسترخوان جدو میلا ہو جاندا سی کدے بھی اساں انہوں پانی وچ دھوتا نہیں سی انس پھر انہوں صاف کیویں کردے سو فرماندے پانی چ نہیں سا دھوندے جدو میلا ہو جاندا سی بل دے تنور وچ سٹنے سا تھوڑی دیر تو بعد کڈنے سا دسترخوان صاف ہو جاندا سی اگ اونوں ساڑدی نہیں سی انس وجہ کی ہے اگ کیوں نہیں سی ساڑدی فرمایا اس وجہ تو اس دسترخوان اگ کیویں ساڑے کیونکہ انہوں مصطفیٰ دے ہاتھ جو لگے ہوئے نے لوگوں جملہ دینا چاہنا میں بخاری پڑھی ہے جس دسترخوان مصطفیٰ دے ہاتھ لگل انہوں اگ نہیں ساڑ دی تے جس آمینہ دی گود اندر مصطفیٰ کھیل دے رہے نے انہوں اگ کی میں ساڑ سکتی ہن آخری دفعہ میرے نال مل کے سارے کہنا مل کے محبت نال اج میری ماں نو کوئی چنگا آکھے میرے باپ نو چنگا آکھے میں راضی تواڈے ماں باپ نو کوئی چنگا آکھے تسی راضی ہوندے ہو اج نبی دے ماپیاں دی شان بیان کر لو جمعے دیاں گھڑیاں نے کملی والا راضی ہو جائے گا مل کے سارے کہنا ہے او دے سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی ماں کوئی نہیں سونے جیا پت کوئی نہیں او دی ماں جئی
حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نجرہ منورہ عتیقہ عفیفہ منیفہ راقیہ زاکیہ عالمہ معلمہ محدثہ حافظہ قاریہ راحت قلب مصطفیٰ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن تنور تے روٹیاں لا رہیاں نے شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ نقل فرمایا ہے سیدہ زہرا تنور تے روٹیاں لا رہیاں نے میرے آقا دا گزر ہویا میرے نبی فرمایا بیٹی زہرا کی پہیاں کر دیا ہو سونے آر روٹیاں لا رہیاں فرمایا ایک روٹی دا آٹا منوں بھی دے وہ میں بھی روٹی لا دوا تواڈے واسطے سنت بن جائے گی میرے آقا نے اپنے ہتھاں دے نال ایک روٹی دا آٹا روٹی بنا کے اپنے ہتھاں دے نال تنور وچ لائیے میرے نبی چلے گئے سیدہ روٹیاں لا رہیاں کافی دیر گزر گئی ہے اللہ دے یار واپس آئے نے سیدہ زہرا اوتھے ہی کھڑیاں نے بیٹی زہرا ہلا روٹیاں نہیں لگیاں بابا جی ساریاں پک گئیاں نے لیکن جیڑی تساں لائی ہے اور روٹی پک دی کوئی نہیں پئی میرے نبی مسکرا پہ فرمایا بیٹی زہرا قیامت آ جائے گی اس آٹے نو آگ نے جڑا وے اثر کوئی نہیں کرنا انہیں پکنا کوئی نہیں بابا وجہ کیے فرمایا اس واسطے اس آٹے نو تیرے بابا مصطفیٰ دے ہاتھ لگے ہوئے دے لوگوں جس آٹے نو میرے نبی دے ہاتھ لگ جان انہوں جڑا وے آگ نہیں ساڑ دی او دی نشان میرے نبی دی اماں دا کنا مقام ہوئے گا جنہ 9 مہینے اللہ دے یار نو اپنے بطنے پاک بچو اٹھایا ہویا مل کے محبت نال اگر اے شیر مشکل لگ دائے آخر تے انج کہہ لو وامقت تیرے سیدہ آمینہ وامقت تیرے سیدہ آمینہ تیری جولی میں نبیوں کا سردار ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو حشر دا میدان ہوئے گا بیبیاں بیٹھیاں ہون گیاں کوئی بی بی بول کے آکھے گی میں فلان ڈاکٹر دی ماما کوئی آکھے گی میں انجینئر دی ماما کوئی آکھے گی میں فلان کاروباری بندے دی ماما کوئی آکھے گی میں فلان بزنس مین دی ماما کوئی آکھے گی میں فلان کاری دی ماما میں خطیب دی ماما میں نعت خان دی ماما کل چل دیاں اگے جائے گی کوئی آکھے گی بی بیو غور کرو میں امام علی الحق شہید دی ماما کوئی آکھے گی میں مہر علی شاہ دی ماما کوئی آکھے گی میں علی پر دے لاڑے سید جماعت علی شاہ دی ماما کوئی آکھے گی بی بیو میں پاک بدن دے تاجدار بابا فرید گنجے شکر دی ماما کوئی آکھے گی میں دادا حجویری دی ماما کوئی آکھے گی میں گوسے پاک دی ماما کوئی آکھے گی میں اویسے کرنی دی ماما کل لگے چلے گی کوئی آکھے گی بی بیو میں علی شیر خدا دی ماما کوئی آکھے گی میں عثمان غنی دی ماما کوئی آکھے گی میں عمر فاروق دی ماما آکھے گی میں ابو بکر دی ماما جدو اینا تو گل اٹھتے جائے گی کوئی آکھے گی بی بیو میں عیسیٰ نبی دی ماما کوئی آکھے گی میں موسیٰ دی ماما کوئی آکھے گی میں اسماعیل دی ماما کوئی آکھے گی میں یوسف دی ماما کوئی آکھے گی میں نوح نبی دی ماما میں شیس نبی دی ماما کوئی آکھے گی میں فلاں نبی دی ماما میں فلاں رسول دی ماما کل چل دیا میرے تیرے نبی دی اماں دی باری آئے گی
سیدہ آمینہ بول کے آکھن گیا نی چپ کر جاؤ کوئی کسے ولی دی ماں میں کوئی کسے نبی دی ماں میں کوئی کسے رسول دی ماں میں میرے ول دیکھو میں نبیاں دے نبی دی ماں میرے ول دیکھو میں اللہ دے یار دی ماما تے اے ہوئی آواز آئے گی وا مقدر تیرے سیدہ جدہ دے عقیدہ ہے میرے نبی دے ماپے پاک نے وہ بولے گا باقی کسے نو میری دعوت نہیں نوجوان دل لا کے اپنے نبی دے والدین دی شان بیان کر کے اے ہوئی آنکھو وا مقدر تیرے سیدہ آمینہ تیری جھولی میں نبیوں کا سردار ہے وا مقدر تیرے سیدہ آمینہ تیری جھولی میں نبیوں اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین جنہ دا پتر امام الانبیاء ہوئے جنہ دا پتر صاحب قرآن ہوئے جنہ دے ذریعے رب نے اپنا حبیب دنیا نو دیتا ہوئے انہاں ماپیاں دی شان کوئی تھوڑی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو ادرکت والدیہ کاش میرے ماں باپ آج زندہ ہوندے وَأَنَا فِي صَلَاةِ الْعِشَاءِ میں عشاء دی نماز پڑھا رہا ہوں گا وَقَدْ قَرَأْتُ فَاتِحَةَ الْكِتَابِ یہ نہیں کہ اللہ نماز شروع کی تھی ہوں میرے نبی فرماندے نے قَدْ قَرَأْتُ فَاتِحَةَ الْكِتَابِ میں سورہ فاتحہ بھی پڑھ لئی ہوں میں توانوں نماز پڑھا رہا ہوں تنادی یا محمد صلی اللہ علیہ وسلم میری اماں جان سیدہ آمینہ اندروں کروں منو آواز مار دیا پتر محمد میری گال سن جا لعجبتہا لبیک میرے نبی فرماتے نے میں رب دا یار ہو کے ماں دی آواز تے لبیک کہندا ہویا نماز چھٹ کے اپنی اماں دی خدمت بھی چلا واسطے علماء فرماندے نے جدوں نبی پاک بلاون تے فرض نماز چھڑ کے بھی بندے نوں جانا تے جدوں والدین بلاون تے نفل پڑھدا ہوے بندہ تے چھڑ کے بھی ماں باپ دی خدمت چلے میرے نبی فرما رہے ہیں جنہوں ساری دنیا آکھے لبیک یا رسول اللہ کملی والے آسی حاضر نبی آندے نے میری ماں بلائے تو میں آکھا عجب تو ہاں لبیک اماں جی میں حاضر جنہوں نے نبی پاک لبیک آکھنا انہاں دی شان کی ہو گئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ تعالیٰ سانو سمجھ عطا فرمائے عمل دی توفیق عطا فرمائے نبی پاک دے والدین دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے